گرایا جائے گا. میرے آقا نے سنیا تے سرکار مدینہ نے مدینہ چھوڑ دیتا ہے. میرے آقا جا کے غار سجدہ وچ میرے لجپال نے امت واسطے رو رو کے دعاواں منگیاں. میرے آقا اتنا روئے سرکار مدینہ دی اکھاں وچوں آنسواں نال میرے دوستو سجدے والی جگہ تر ہو گئی ہے. حضرت ابو ہریرہ کہندے نے میں لبدا لبدا یاد حضرت ابو بکر دے بارے جاندا فرماتے نے میں آقا دی تلاش دے اندر جدوں غار دے کنارے پہنچیا دیکھیا کاجڑی بکریاں چار دا پوچھا جڑی میرے نبی نو تے نہیں دیکھیا. انہیں کیا تیرے نبی دی پہچان کی ہے؟ میں کہ جڑا بولے تے قرآن بندا ہے, جڑا چلے تے قرآن بندا ہے, لیٹے تے قرآن بندا ہے. انہیں کیا مینوں اور پتہ نہیں ہے, میں تے اتنا جاننا سامنے والی غار دے اندر ایک سونی صورت والا آیا ہے, ایک ایسے چہرے والا آیا ہے کہ جس ویلے او رو کے دعا منگدا ہے اون دے رون دی آواز جدوں غار وچوں باہر یارا میری بکریاں بھی رونا شروع کر دینیاں نے, اے جنگل دے پرندے بھی روندے نے, نہ کھاندیاں نے نہ پیندیاں نے, اودے غم وچ روندیاں ہی رہندیاں نے. لیکن حیرت دی گل ہے دودھ پہلے تو زیادہ دینیاں. میرے دوستو تے کہندا ہے چہرہ بڑا سونا ہے, اس واسطے تے میرے علی شاہ بولیا کہ اس صورت نو میں جانا تھا کہ جانے ناکھاں سچے آکھاں تے رب دی میں شان او جیسے شان تو شانہ سب بنیا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بھائی بوٹا سلطانی صاحب فرمائش دوتے اے ترجمہ میں کرن لگا ہوں جناب سلطان باہو دی زبان کہ میرے مصطفیٰ دا چہرہ کیسا چہرہ ہے. آپ فرماتے ہیں ایسا چہرہ کہ تم میرا او چشم ہوئے کہ میں مرشد ویکھنا رجحاں ہو لکھ لکھ چشمہ ایک کھولا جہاں ہو پر اتنا ڈٹیا ہو میں نو صبر نیا تے ہور کسے والا بھجاں ہو سونے دا او دیدار میں باہو میں نو لکھ کروڑا ہزار ہو. میرے دوستو آقا نے غلام اندر آئے سرکار مدینہ نو سجدے دے اندر دیکھے آئے. آقا دی منت کی تھی آقا چلو مدینے مدینہ تواڈے باہر اداس صحابہ تواڈے مصلی نو خالی دیکھ کے رونے پین. سرکار فرماندے نے تساں چلو مدینے جدوں تک میری امت دے بارے اللہ مینوں خوش نہیں فرمائے گا ادوں تک میں سجدے تو سر نہیں اٹھاواں گا. میرے دوستو صحابہ کرام نو لے کے جس ویلے آقا دے اس غلام نے اس غار دے اندر
اندر لے آندا ہر صحابی نے منت کی تھی تاجدار صداقت تو لے کے میرے دوستو تاجدار عدل تک اور پیکر حیات تو لے کے میرے دوستو بادشاہ شجاعت تک ہر ایک ریا کے سرکار مدینہ نے منت کی تھی میرے سرکار مدینہ نے فرمایا اج میری امت دا معاملہ ہے ہر کوئی کہندا پیا چلو آقا تواڈے بغیر تواڈی مسجد بھی ویران لگدی ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمانے میں کہ جس ویلے انہوں نے آ کے آکھیا آقا تیرے بغیر تے شہر مدینہ بھی اداس لگدا ہے مدینہ بھی تیرے بغیر اداس لگدا ہے کیونکہ تو بیلی تے سب جگ بیلی او ان بیلی سجنا پاچ محمد بادشاہ اج سنجی پئی ہوئے میرے سرکار مدینہ نے سر نہیں اٹھایا آخر جناب سلمان فارسی کہنے لے اے کون جنہوں میرے نبی نے فرمایا سلمان میرے اہل بیت وچوں میرے کل وقت نہیں ہے نہیں تو میں بیان کرتا کہ شان کیسی ہے سلمان فارسی دی میرے دوستو بڑا طویل آپ دا بھی موضوع ہے کہ میں مختصر دستا جاؤں اس جملے دا شان نزول کہ میرے نبی نے غزوہ خندق نے موقع تے فرمایا ایک حصہ مہاجر کھٹن گے ایک حصہ انصاری کھٹن گے جس ویلے میرے دوستو تقسیم ہوئی صحابہ دی مہاجر ایک پاسے انصاری ایک پاسے حضرت سلمان دیواری آئی مہاجر کہندے نے ساڈا ہے اے بھی فارس تو ہجرت کر کے آیا ہے اساں بھی ہجرت کر کے آیا ساڈا ہے انصاری کہندے نے نہیں جی نہیں ہے پہلے تو ساڈے کولے ساڈا ہے جس ویلے میرے نبی آئے تے دیکھیا سلمان نال اتنا پیار ہے مہاجراں تے انصاریاں نو مہاجر کہندے نے ساڈا ہے انصاری کہندے نے ساڈا ہے میرے سرکار فرماندے نے جھگڑو نہ مہاجراں نال نہ انصاریاں نال سلمان من آل بیت اے میرے اہل بیت نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی غلام ہے وہ بندہ کبھی نہ بولے جس کو نیند آ چکی ہے غلام ہے جو سویا نہیں ہاتھ اٹھا کے بولے غلام ہے غلام یہ رسول میں جو ہونا عشق مصطفیٰ نعرہ حیدری میرے سرکار نے علامہ حضرت سلمان فارسی کہنا ہے طریقہ میں دسنا اپنی بیٹیاں تے بہناں نو اپنی ماواں نو سیدہ زہرا دے بوہے تے بھیجو جدو میرے نبی دی بیٹی آ کے منت کر لین گیا ادو آقا نے سر اٹھا لینا ہے مولانا روم فرماتے ہیں سیدہ زہرا نے چادر تطہیر اپنے سر تے رکھ کے جدو عورتوں دے جھرمٹ دے اندر آپ چلیاں کیسا منظر ہے میرے دوستو او کلندر لاہوری دا قلم اٹھیا ہے سیدہ دے اس پردے نو دیکھ کے بول اٹھیا ہے کلندر لاہوری میری اینا ماما تے بہنا تے بیٹیاں واسطے سبق دین واسطے کہ اگر پندے دے درویش پذیری جہاں میرد ولیکن تو نہ میری بطول باش و پنہاش و عزی عصر کہ در آغوش شبیر بگیری کہ اے میری بیٹی ایک نصیحت فقیر دی قبول کریں گی زمانہ مر جائے گا پر تیرا نام زندہ رہ جائے گا او نام او کیے طریقہ کیے بطول باش و پنہاش و عزی عصر سیدہ زہرا دی طرح باپردہ ہو کے لوگاں دیاں نگاماں تو لک جا اپنے گھر دے اندر بیٹھ کے اللہ رسول دے آکام دے مطابق زندگی گزار دے تاکہ تیری گودی وچ بھی کوئی جناب حسین دے رستے سے چلن والا پتر میں مل جائے تیری گودی دے اندر ایسا بیٹا اللہ تینوں عطا فرما دے میرے دوستو سیدہ آئیاں نے غار دے اندر سرکار نو روندا دیکھے آئے باقی صحابہ دیاں بیبیاں باہر نے سیدہ زہرا نے سلام کیتا ہے میرے سرکار مدینہ نے جواب دیتا ہے آقا دے قدماں نو پکڑ کے کہنی ہے ابا جی چلو مدینے میرے بیٹے حسنین کریمین تاڑے غم میں چداس میں کئی واری میرے تو پوچھے آئے اماں
سانو نانا جان دی یاد آئی ہے، چلو تساں گھر چلیے۔ آقا فرماندے ہیں نا سیدہ اج میری امت دا معاملہ ہے، جدوں تک اللہ انہاں واسطے خوشخبری نہ دے گا میں نہیں سر اٹھاواں گا۔ میرے سرکار دی بیٹی کہندیاں نے اے پیارے ابا جان اللہ نے تہاڈی امت نو اگر معاف نہ کیتا یاد کرو جدوں میرا بیٹا حسن پیدا ہویا سی تانوں آ کے جبریل نے خبر دیتی کہ اینوں کچھ لوگ زہر دے دیون گے، اگر تیری امت نہ بخشی گئی میں حسن دا زہر والا قمیص تیری امت دی نیکیاں دے پلڑے چ رکھ دیواں گی، آکھاں گی مالکا میرے ابا دی امت نو معاف کر دے۔ میرے سرکار نے سر نہیں اٹھایا، پھر عرض کر دیا نے ابا جان یاد کرو جدوں میرے بیٹے حسین دی ولادت ہوئی تانوں جبریل نے دسیا ایک کربلا دی تتی ریت تے بھکا تے پیاسا 3 دن دا بھکا تے پیاسا شہید ہو جائے گا۔ اگر اللہ نے تہاڈی امت معاف نہ کیتی او حسین جی دے او شہادت والی جگہ دی مٹی اج بھی میری اماں ام سلمہ دے گھر وچ رکھی ہوئی ہے، اس حسین دے خون والا قمیص تہاڈی امت دیاں نیکیاں دے پلڑے چ رکھ دیواں گی۔ آکھاں گی مالکا میرے پتر دی جان دے بدلے میرے بابا دی امت نو معاف کر دے۔ سرکار نے سر نہیں اٹھایا، بلا کر میرے نبی دی بیٹی نے میرے سرکار مدینہ دی پاکیزہ تے طیبہ بیٹی نے سجدے دا ارادہ کیتا کہ مالکا اج جدوں تک میرے بابا جان نے سر نہیں اٹھانا ادوں تک کہ تیری کنیز تے تیری بندی بھی تیری بارگاہ میں جھک جائے گی۔ ایویں سجدے دا ارادہ کیتا ہے، رب کائنات دی رحمت نو جوش آیا، فرمایا جبریل عرض کیتی جی رب جلیل فرمایا جا میرے یار دی بارگاہ دے اندر کہ محبوبہ دھیاں نو خالی نہیں موڑی دا، محبوبہ بیٹیاں نو خالی نہیں لوٹائی دا، اج تیری بیٹی تیرے بوہے تے سوالی بن کے آئی ہے، محبوب آئے دی رضا واسطے تو سر اٹھا لے، قیامت دے دیاڑے میں وعدہ کرنا جنہیں واسطے تیری دعا دے ہاتھ اٹھ جاون گے، تیری بیٹی دے دعا دے ہاتھ اٹھ جاون گے، میں انہوں جنت عطا فرما دیواں گا۔ میرے سرکار دے غلامو اس واسطے رومی کشمیر کہہ گیا ہے خدا را اپنے عمل ایسے بناؤ کہ مدینے والا قیامت دے دن تیرے تے راضی ہوئے ناراض نہ ہوئے، نہیں تے تیریاں چودراواں تے کوٹھیاں تے بنگلے تھے رہ جانے نے۔ اس دن آکڑ تے مغروری نکل جاوے گی تیری جس دن آکھیا سرور عالم تو نہیں امت میری، خدا را اج اپنے اعمال دی اصلاح کر، نمازی بن جا، قرآن پڑھن والا بن جا، آقا دی سنت تے عمل کرن والا بن جا، اپنے آپ نو سرکار دا پکا سچا نوکر بنا لے۔ میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علاوہ اس طرح اپنے آپ نو آقا دا نوکر بنا لے، قیامت دے دن تیرے تے کائنات دا خدا بھی راضی ہوئے، میرا مصطفیٰ بھی راضی ہوئے۔ اور میرے سرکار دے غلامو یہی گزارش کرتا پیا اس واسطے اج ناز نال اس واسطے اس جگہ تے آ کے اتنے بڑے اجتماع دے اندر سارے اکٹھے ہو، امیر بھی غریب بھی چودھری بھی میرے دوستو سارے لوگ ورکر بھی اس جگہ تے موجود نے، سب دا ایمان ہے ساڈیاں شکلاں سلامت نے تے دعائے مصطفیٰ دی برکت ہے۔ تھک گئے ہو تے تقریر ختم ہے، جاگ رہے ہو تے کہہ دے ہو تقریر کا ٹائم ختم ہو چکا ہے، تو نعت خان صاحب آگے نہیں کہنا اور انہوں نے جدوں تک آنا نہیں انہوں نے کہا جی تسی تقریر کرتے رہو تے اے تقریر تاں ہوے گی جے تسی خوش ہو کے سنو۔ نعرہ تکبیر، بولو ذوق نال نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ اور میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علماء آؤ ذرا اپنی گل اگے لے کے چلو، انہاں بیٹیاں تے بہناں تے ماواں دے جنہیں کافرہ دی اتھیاں نو تے میرے دوست چادرہ پوائیاں سن، انہوں کافر دی بیٹی دا ننگا سر بھی چنگا نہیں سی لگیا۔ آجوں دے کلمہ ذرا غور کر میرے نبی دا دل کتنا دکھدا ہوئے گا، کبھی سوچی آئے گنبد خضرا دوالی کتنا ناراض ہونا ہوئے گا۔ خدا را اپنی بیٹیاں نو پردے دی تلقین کرو، جیس کائنات جج عورت نے میرے آقا دی بیٹی دا طریقہ نہ بنایا، قیامت دن کیڑا منہ لے کے آئے گی سیدہ زہرا دے کے، کیڑا منہ لے کے آئے گی میرے آقا دیا ازواج مطہرات دے کے، قیامت والے دن کیڑا منہ لے کے آئے گی جنتیاں عورتاں دے کے، اور
तुसा गफलत की ते जलील हो जाओगे। मेरे नबी ने फरमाया अल्लाह करीम ने बेगैरत मर्द होते लानत की थी, उन्हें फरिश्ते भी लानत करते हैं, क्योंकि बेगैरत बंदा जन्नत की खुशबू भी नहीं सुन सकेगा। और जी बेटियां ते बहना बाजारों में नंगे सर फिरदियां होन ते बेटे ते भाई ते बाप नूं गैरत ना आए, मैं उन्होंने कहना उन्होंने अपने मॉडर्न होने ते फख्र नहीं करना चाहिए, बल्कि अपनी अखलाकी इस बुराई ते डुब के मर जाना चाहिए। खुदारा अपने किरदार नूं चंगा करो, मेरे लफ्ज़ सख्त होवन ते दरगुजर कर देगी। ये कोशिश करिए इनू समझण दी कि दवाई जितनी कड़वी होवे असर उतना चंगा होगा। अमल करेगा, फायदा उठाएगा, इनका अंजाम तेन उदों पता चलेगा जदों क़यामत के दिन मेरा नबी तेरे ते राज़ी हो जाए। मेरे सरकार दे गुलामो, और मैं इल्तिजा करता जाऊं कॉलेज यूनिवर्सिटी मदरसे में पढ़ने वाले बच्चों दे के खुदारा अपने माँ बाप का दिल न दुखाया करो। मेरे बच्चों खुदारा अपने माँ बाप का दिल न दुखाया करो। ए मेरे सरकार मदीना ने फरमाया अल जन्नत तहता अक़दामिल उम्महात, जन्नत दे मां दे कदमां दे थल्ले। आज कारी मुमताज साहब ने उम्रे का टिकट नहीं रखिया, जे रख देंगे ते इस तो 4 गुना ज्यादा आवाम ने आना सी। मैं कहना चाहना उम्रे दे वास्ते इतना परेशान होंदे हो, इतना तगोदो करदे हो, सारी सारी रात जागदे हो कि किसी तरह उम्रे दी सादत मिल जाए। हजारां उम्रे मिल जावन, हज दा मुकाबला नहीं कर सकदे। मेरे नबी ने फरमाया तू मां बाप नु एक नजर मोहब्बत नाल देखेगा, अल्लाह तैनू मकबूल हज दा सवाब अता फरमा दे। और मेरे नबी दे गुलाम ए मेरे सरकार मदीना ने कल्ले दर्स नहीं दिते, अमल भी करके दिखाए ने। मेरे सरकार मदीना जब उम्रतुल कदा के मौके ते अपनी अम्मा दी कबर तो गुजरे ने, अपनी अम्मा दी कबर तो मेरे आका दा गुजर होया है। हुजूर ने दस्त वस्त खड़े हो गए ने बाबा के वीराने विच, मेरे नबी दी आंखां बरसन लग पईयां ने। सैयद बादशाह सहाबा दी चीखां निकल गईयां ने, मेरे आका क्यों रोए हो? फरमाया हाज़ा कब्रे उम्मी, ए मेरी अम्मा आमना दी कबर है। इन्हू वेखिया ते मां दी मोहब्बत याद आ गईयां ने। किसे पूछया आका क्या तुहानू अज भी तुहाडी मां दी याद आंदी है जिन्हां दी मावां मर गईयां ने? उन्हां तू पूछो कि मां जदों दुनिया छोड़ जांदी है औलाद दे कलेजियां ते की गुजरदी है। आका ने फरमाया बड़ी याद आंदी है। लफ्ज सुनना जाई मेरे नबी दे। किसे पूछया सी आका कितनी याद तुहानू तुहाडी अम्मा दी आंदी है? फरमाया अज अगर मेरी अम्मा आमना जिंदा होंदी है मैं नमाज इशा पढ़ावन मस्जिद नबी दे अंदर जांदा, सूरह फातिहा मैं शुरू कर देंदा, अंदरों मेरी अम्मा मैनू आवाज देंदी ओ मेरे मुहम्मद बेटे मेरी गल सुन जा। मेरे आका फरमाते ने रब दी इज्जत दी कसम है मैं अपनी नमाज उत्थे छोड़ देंदा, अपनी मां दी आस ते हाजिर हो जांदा, क्योंकि मां राजी होवे ते खुदा भी राजी हो जाता है। ओए रो पे प्यारे मोहम्मद मुस्तफा याद जद आया वफा मान दिया। और रो पाए प्यारे मोहम्मद मुस्तफा याद जद आया वफा मान दिया। चलो मेरी मां दरवाजा तक दी इंतजार कर दी होंदी सी कि लाल प्यारा करे जदों तक तुहे देगा मां दिया रहना मुहे देगा मां दिया सुना मां दिया। और मेरे सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दीवाने मेरे सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दीवाने हो उस लजपाल पैगाम मैं तेरे अगे पेश करने वास्ते आया हूं, जेड़ा कायनात के अंदर इंसानियत का हमदर्द बन के आया है, जिन्हें आपके इंसान को इंसानियत सिखाई है। आज तेन मां की इज्जत का पता है, सदका मेरे नबी दा बोलो याद रख लो तेनू मैनू हर खतीब नू इज्जत मिली है, मेरे सरकार मदीना दे जिक्र दा सदका मिली है, और मेरे दोस्तों सरकार दी आमद दा सदका मिली है। और आगे चलो मैं अपनी गुफ्तगू में जाऊं, मेरे कोई वक्त नहीं है, नहीं मैं बयान करता कि अल्लाह
کسی وقت موجود ہے انہوں کو سیریز موجود ہے اس موضوع دے کو تقریر تو بعد حاصل کر سکتا ہے مزدور کو عزت ملی ماں کو عزت جی بولو آج جی بیٹی بڑھانا نے اندر پھر کے چار لفظ یونیورسٹی کالج دے اندر جا کے پڑھ کے انہوں دین دے ہوتے کوئی شکر نہیں آندی یہ جی دین پابندیاں بڑی لگاتا ہے میں اس بیٹی دی غلط فہمی دور کرنا چاہنا او بیٹیو تانوں تے اے پاک اپنے ہاتھ نال گلا دبا کے مار دیندا سی تیری تے ٹکے دی ویلی ہونی سی تیری ویلی تے عزت بڑھاون والا تے میرا امان دا حال بن کے آیا ہے اے عورت دی عزت عورت دی عزت وقار مبارک رہے واسطے شاہ جی سب تو پہلے انگریز صدی دے اندر بڑا نام کماندا 8 مارچ نوں منڈے منایا جاندا ہے 8 مارچ 1911 دے اندر پہلی مرتبہ انگریز نے عورت کو انسان تسلیم کیتا ہے کہ عورت انسان دی کوئی شاخ ہوتی ہے لیکن میرے نبی نے 1432 سال پہلے یہ عزت بڑھائی کہ فرمایا کہ عورت کمی تے گھٹیا نہیں اے ماں بن کے آئے گی قدماں وچ جنت لے کے آئے گی بہن بن کے آئے گی تیری عزت بن کے آئے گی بیوی بن کے آئے گی تیری غیرت بن کے آئے گی بیٹی بن کے آئے گی تیرے واسطے رحمت بن کے آئے گی اور میرے دوستو انہاں بیٹیوں دے واسطے میں گزارش کرتا جاؤں جڑیاں میرے پہلی جلدی کہ میرے سرکار کی کارگاہ کے اندر ایک بندہ آیا آج کے بندہ سانو زمانے جاہلیت ہے جرمن نے کہتا بھی سزا نہیں ملے گی فرمایا تو کی کرتا رہے آئے آپ کیا کا سب خود پوچھ دے سب اسد دیا مار دے سب میں نے اپنی بیٹی کے لفظ جیڑی آگ میں جب میں اپنی بیٹی نو پانی دے قوت لے گیا چلے جا کے انہوں دھکا ماریا میری بیٹی پانی میں تو ڈوبنے لگی جس سے انہیں وہ دکھا کے آخری والے منہ باہر گیا آخری آواز جڑی انہیں ہوتا تو نکلی وہ ایسی انہیں پھر اپنی بیٹی کا جملہ دہرایا کہ میری بیٹی نے اور میرے سرکار مدینہ نے یہ میرے لجپال نے کریم آقا منزل والی واقعہ سنیا تینے باری اپنا دلان ہویا ہے اتنا رویا کہ داڑھی تر ہو گئی انہیں دا ایک واقعہ جناب دہیا قلبی جنال میں منصوب ہے کہ وہ بھی آقا دی بارگاہ دے اندر ادھے ادھے قدمان آئے آقا پوچھتے نے کی گل ہے تیرے قدمہ میں تکلیف ہے آقا قدم سلامت نے بیٹیاں ماریاں اور میرے دوستوں جاؤ نبی دی پہلی جلد تیر کرم شاہ صاحب نے نام لکھ لکھ کے انہوں لوگوں نے تذکرہ کیتا ہے کسی نے 13 بیٹیاں ماریاں کسی 12 کسی 11 کسی 6 کسی 7 تے فکر کر دے کہ میں بیٹیاں ماریاں اور میرے نبی نے غلاموں کہنا آقا میں 6 بیٹیاں ماریاں سچی میری بیٹی میری بیوی نے شکم دے اندر سی کہہ کے گیا جو بیٹی پیدا ہوئے تے مار دے بیٹا ہوئے تے زندہ رکھی میرے دوستوں تقریب دے آخری لمحات میں توجہ رکھے آنے میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نے پھر کی ہویا کہنا میں 1000 دینار دی تھیلی دے کے گیا بیٹا جمعے تے خوشیاں مناوی بیٹی ہوئے تے مار کے دبا دینی کہنا میں تجارت تو لوٹ کے آیا تو چھیڑتی نظر آئی میں اپنی بیوی نو بڑا ماریا کیوں نہیں کیتا انہیں کہ اللہ دے بندیا کدی ماں اولاد دیاں قاتل نہیں ہوندیا ماں تے محبت پہ کرو دیا جس ویلے انہیں مینوں اولاد دی محبت دسی آقا مینوں اولاد تے پیار آ گیا اس بیچاری نو سینے لایا تے مینوں بڑا اچھا لگیا میں زمانے نال بغاوت دا ارادہ کر لیا حتیٰ کہ میں انہوں 5 سال تک پالیا جدوں گھر جانا سبوہ کھول کے میرا انتظار کرنی ہوتی سی جدوں میں لینا سامنے چھوٹے چھوٹے ہتھاں نال آگے میرے پیر دبا دیے آج بالا کا 5 سال بعد جس ویلے ایک دن میں بازار وچوں آیا ظالم نے میرا گریبان پکڑ کے مینوں آکھیا کیا تو بے غیرت ہو کے آئے کہ بیٹی تیرے گھر وچ وڈی ہو رہی ہے تے تو اجے تک ماری نہیں آقا مینوں بڑا غصہ آیا میں جا کے اپنی بیٹی نو اٹھایا مونڈے تے بٹھایا چل تینوں تیرے مامے دے گھر چھوڑا میں جھوٹ بولنا لے گیا جنگل دے اندر تے کسے دوست گھر وادار لے جا
मेरी मौत का वेला आ गया है। अपने हाथों नाल प्यो दा बाजू पकड़ के कहनी अब्बा बह जा, तेरे बच्चे दा पसीना मेरे को देखा नहीं जाता। जिस वेले बिठा के भेज दिया अपने बाप दा पसीना साफ कर दिया अपनी चुन्नी दे नाल, अपनी चुन्नी नाल अपने बाप दी पेशानी साफ कर दी है। उस वेले मेरे सरकार सुनते पैन आका रोंदे पैन फरमाया फिर की होया? कहंदा आका जदों कब्र खोदी गई है मैं उस बेचारी दे वाला तू पकड़ के उन्होंने सटिया खड्डे दे अंदर मेरी बच्ची दी चीखां निकल गई है। मैं मिट्टी सुटनी शुरू की ने अब्बा मेरे अखां विच मिट्टी आ गई है। अब्बा मेरा दम घुट रहा है, आवाज़ ना सुना एक लम्हे वास्ते मैनू लग्या है कि मैं इहनू छड्ड दिया। फिर सोचा छोड़ा ते लोग मैनू बेगैरत आखणगे, जे मैं इहनू नहीं मारदा ते लोग बेगैरत आखणगे। जे इहदियां आवाज़ां सुनना ते इहदियां मासूम आवाज़ां नहीं सुनिया जा रही, बेटी तबले पई करदी है। मियां मोहम्मद बख्श दा कलम उठिया कहने ने धियां लई परदेस वे बाबुल ते पुत्तरां लई जागी राह ओ चुप रहया ते कुछ ना कहना। ए धियां दियां तकदीरां कहंदा जदों बेचारी दे छोटे छोटे चुमले मेरे कन्नल टकराए ओ धियां लई परदेस बाबुल ते पुत्तरां लई जागी राह चुप रहना ते कुछ ना कहना। ए धियां दियां तकदीरां मेरे सरकार दे बुलाओ जिस वेले आके कहंदा मैं उहदी आवाज़ सुनिए ते मैं सोचा मैं आखिया इहदी आवाज़ बंद करा। एक बड़ा पत्थर उठा के उहदी आवाज़ बंद करन वास्ते मैं उहदे सिर ते मारिया, उहदे खून दा फवारा उबल के मेरे कपड़ियां ते आया। मेरी बेटी तड़फन लग पैंदी है कब्र दे अंदर। रूमिया कश्मीर बोलिया है ओए धियां लई परदेस वे बाबुल ते पुत्तरां लई जागी राह चुप रहना ते कुछ ना कहना। ए धियां दियां तकदीरां आका मैं पत्थर उठा के यदों दे सर पे मारे आया उस बेचारी दे सर तो खून दा पारा उबल के मेरे दामन पे आया। मैं उस दर्द दी बेटी दी कब्र ते मिट्टी पा के आ गया। अज कई रातां गुजर गईयां ने आका ज़माना रात सुकून दिया निद्रा सोता है। जदों मैं जाके लेटना मेरी बेटी खां बचा के मेरा दामन पकड़ लेंदी है। उहदे सर विचों खून गिरदा पिया है ते आके कहदी अब्बा ज़ालिम बाबा क़यामत दी आना होएगा, अल्लाह दी अदालत होएगी, सैयदा ज़हरा पाक ते बाबा दी वकालत होएगी। उदों मैं तेरे ते सवाल करांगी अब्बा मैनू केड़े जुर्म च मारिया है, अब्बा मैनू केड़े जुर्म च मारिया है। मेरे सरकार दे बुलाओ। मेरे सरकार इतना रोए कि आका दी दाढ़ी तर हो गई। ये नहीं वजह सवाल के राय के जो ज़ियाउल हबीब दी जल्द पंजम दे अंदर पीर करम शाह साहब ने लिखे आए कि वो आया आके कहता हुण मैं उदों खुश होवांगा जदों मेरी बेटी मैनू जिंदा करके देओगे। आका मेरी बेटी जिंदा करके देओ। मेरे दोस्त पीर करम शाह रहमतुल्लाह अलैह ने लिखे आए मेरे सरकार असवादी में तशरीफ ले गए। मेरे आका ने दुआ की है रब ने उस बच्ची को जिंदा किया है। आइए उहदे सर विचों मैं खून गिरदा पिया है। आका कहंदे ने बेटी आना चाहे ते तेरा बाप हुण तैनू नहीं मारेगा, हुण तेरे मां बाप तेरे नाल प्यार करनगे। उस बच्ची दी आवाज़ आई
نہیں پایا ہے میرا اللہ میرے ماں باپ تو زیادہ میرے نال پیار کرنے والا ہے میں اتنا کراں گی انہیں تیرا کلمہ پڑھیا ہے قیامت دے دن میں مقدمہ نہیں کر دی میں تیرے صدقے معاف کر چھوڑیا ہے لیکن آقا میں نے کون نہیں آیا آقا میں اپنے رب کو لے آیا میرے سرکار دے غلاموں میرے نبی نے پھر فرمایا اور لوگوں جنہوں رب نے دو بیٹیاں دتیاں دو بہناں دتیاں انہیں اللہ کی رضا واسطے انہیں رب کی رضا واسطے انہوں نے خدمت کی تھی جس ویلے جوان ہو گئی اچھی تربیت کر کے انہوں نے رخصت کر دیتا نکاح کر دیتا وہ جنت وچ کلا نہیں جائے گا یہ دو انگلاں جویں چڑیاں نے محمد دے موڈے نال موڈا جوڑ کے جنت وچ داخل جڑے آئے ہو سرکار مدینہ دے اس غلام دی گل اگر تینوں اچھی لگی ہے اج تو بعد میرے سرکار دے اکھاں دی ٹھنڈک نماز دا خیال رکھے گا 5 وقت کی نماز پڑھے گا انشاءاللہ اوے لا تجالوا بیوتکم المقابر اپنے گھراں نوں قبرستان نہ بنایا جے اج وعدہ کر کے اٹھو کہ اپنے گھراں وچ روزانہ قرآن دی تلاوت کریا کرو گے اونچی بولو انشاءاللہ اور میرے دوستو اج وعدہ کر کے اٹھو گے جدوں تک زندہ رہو گے ناموس غداری نہیں کرو گے میرے دوستو کل دی ریلی دے اندر کوئی دیہاتی ہے کوئی پڑھیا لکھیا ہے اسٹوڈنٹ ہے یا ڈاکٹر ہے یا مریض ہے کوئی بھی ہے میرے دوست آقا دے نام تے اپنے وقت کی قربانی دے یہ میرے مسلک دے علماء دا ساتھ دے ہو جا کے آقا دے دین دی خاطر اور حضور دے نام تے اور میرے دوست اپنا مستقبل دا دلاون والے غازی ملت او میرے دوست غازی ممتاز قادری دی رہائی واسطے اپنی آواز نو بلند کرو تاکہ میرا خدا بھی راضی ہو جائے سونا مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے اور میرے سرکار نے اولاؤ یہ جذبہ تیرے اٹھے میں نو صرف اعلیٰ حضرت نے نہیں سکھایا یہ جذبہ کلہ امام اعظم نے نہیں سکھایا شاہ جی یہ جذبہ کے سانو صحابہ کو میراث وچ ملے آئے یہ جناب عبداللہ بن جہش تو ملے آئے کہ زمانے نے دیکھے عبداللہ بن حضرت سعد بن ابی وقاص فرمان نے بہت دا میدان سجے آئے تلوار چلدیاں پیاں نے تے میں نو عبداللہ بن جہش کنارے لے گیا میں نو کہندا یار سونے نبی نے فرمایا میدان جنگ وچ جڑی دعا منگو قبول ہوندی ہے اج تو بھی دعا کرتے میں بھی دعا کراں کہندے نے میں اپنے واسطے دعا کیتی مالکا اج میں ایک بہادر کافر لڑنا میں اون قتل کر کے اون مال تے قبضہ کراں اون دی سواری تے اون دے باقی زرا دے اون دی تلوار تے تیرا تے قبضہ کراں تے عبداللہ بن جہش نے آمین آکھیا کہندے نے پھر انہیں اپنے واسطے دعا منگی مالکا جدوں میں جاواں اج تیرے محبوب دے نام تے لڑدے لڑدے میری گردن لے جائے حتا کہ میں نو مار کے کافر چپ نہ کرے پھر وہ اترے اپنی سواری تو اتر کے آ کے میرے کن کٹ دے وے میری اکھاں کٹ دے وے میرے ہاتھ کٹ دے وے میرے پیر کٹ دے وے میرے ٹوٹے ٹوٹے کر دے جدوں میں قیامت دے دیاڑے تے ایویں اٹھنا کھاون کن ہون نہ ہاتھ ہون تے تو پوچھے عبداللہ ہاتھ کتھے دے آیا ہے اکھاں کتھے دے آیا ہے کن کتھے دے آیا ہے تے میں آکھاں فی حب یار دے نام دا ملے تنا چھولی پا لئیے تھلے سٹی